حضرات گرامی قدر مدینہ پاک دن گزر دے پہنے آقا دے روزے دی زیارت ہو جاندی ہے عاشق واسطے ہور کی چاہی دے روزے پاک نو ویکھی جاواں گا اکھاں ٹھنڈیاں ہو جاندیاں ایک دن خواجہ غریب نواز آرام فرما رہے نے تے خواب وچ میرے آقا تشریف لے کے آئے فرمایا معین الدین معین دا من ہوندا مددگار دین دا مطلب میرے دین دے مددگار اے لقب حضور دی بارگاہ جدوں ملیا فرمایا خواجہ معین الدین جا ہندوستان چلا جا میرے دین دی تبلیغ کر دین دی تبلیغ کر اتھے دین دی ضرورت ہے لوگ بت پرستی دے اندر مبتلا ہو گئے نے جدو بیدار ہوئے نا جدو حضور دی بارگاہ جو حکم ملیا تو پتہ نہیں سی ہندوستان کیڑی طرف ہے پر خواجہ معین الدین ٹرب ہے پہلے بغداد شریف آئے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے ملاقات ہوئی تے آپ دی ایک کرامت بھی بڑی مشہور ہے رستے دے اندر وہ بھی سن دے جایا جے یاد رکھیا کہ ایک ہندہ ہے معجزہ ایک ہندی ہے کرامت اور ایک ہے استدراج معجزہ کنو آندے نے کرامت کنو آندے نے استدراج کنو آندے نے معجزہ کہندے نے خلاف عادت کوئی کام اگر نبی کو لو بے انہوں معجزہ انگلیاں جو پانی نکل آنا چند دو ٹکڑے ہو جانا درخت چل کے آ جانا پتھروں دا کلمہ پڑھنا ہے اس ساڑی عقل سے نہیں آندا اگر انج دا کام نبی کو لو بے انہوں کہندے نے معجزہ اگر کسی اللہ دے ولی کو لو بے خلاف عادت کام انہوں کرامت کہندے نے اور اگر غیر مسلم کو لو ایسا کام ہوئے جیری خلاف عادت ہے فاسق ہے کافر ہے انہوں استدراج کہندے نے تے اللہ دے ولی کو لو جرا کام ہوندہ نا انہوں کرامت کہندے نے اور اللہ پاک نے نبیوں تو بعد دین اسلام کیویں پھیلیا صحابہ کرام علیہ رضوان دی ہجرتاں کیتیاں کیوں کم و پیش 1,24,000 صحابہ دی تعداد سی اور 10,000 صرف جنت البقیع دے اندر نے باقی صحابہ کرام دنیا دے اندر پھیل گئے سی دین اسلام دی تبلیغ واسطے اور اس تو بعد پھر اللہ دے ولیاں نے ہجرتاں کیتیاں اور شرک دا توڑ کیتا شرک دی دعوت نہیں دیتی تے حضرت خواجہ غریب نواز رحمت اللہ تعالی علیہ رستے دے اندر آ رہے نے ایک جگہ ایسی بیکھی 6 بندے نے اونا جناب والا ایک لقمہ کھاندے کئی دن گزر جاندے اگ دی پوجا کر دے اگ دی پوجا کر دے میرے خواجہ دی جدو نظر پئی ہے فرمایا تسا کی کر دے جے ہے بدنال کمبل لگ بے کہنے لگے سی اگ دی پوجا کرنے ہیں اس واسطے کرنے ہیں اگ سانو ساڑے نا اگ سانو ساڑے نا میرے خواجہ نے فرمایا تسا اللہ دی عبادت کیوں نہیں کر لیندے اللہ دی عبادت کریا کرو آگوں دی مخلوق ہے کہنے لگے اگر آگ توانو نہ ساڑے توانو نہ کچھ آکھے اساں تواڈے رب تے ایمان لے آوانگے میرے خواجہ نے فرمایا دیکھو ذرا آپ نے اپنی جتی مبارک اتاری بلدی آگ وچ سٹی ہے جدو بلدی آگ وچ سٹی ہے آگ گلے گلزار ہو گئی ہے ولی دی کرامت ویکھ کے سارے نے توبہ کیتی ہے مسلمان ہو گئے کہندے خواجہ
سانو کلمہ پڑھا کے مسلمان کرو، نگاہ ولی میں وہ تاثیر دیکھیں